اسلام حجت خدا سرکار قائم زمانہ دی ذات تے اونچی آواز نال نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، حسینیات، حسینیات، یزیدیات، یزیدیات، سرکار امام حسین علیہ السلام دی ذات تے اونچی آواز نال مجلس آزاد سارے اچھے اچھے الفاظ منسوب ہیں ایک مرحوم دے نام نال سید اعجاز حسین شاہ صاحب اللہ مقامہ مداح اہل بیت واسطے سورہ فاتحہ تلاوت۔ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین سونی سلام شفیع المذنبین وخاتم النبیین بالقاسم محمد وما ارسلناک الا رحمت للعالمین نبی دی ذات صلوات والصلاة والسلام علی وصیہ ووزیرہ ووارث علمہ علم الاولین والآخرین علی ولی دی ذات صلوات والصلاة والسلام علی حسین الغریب شہید لطشان بے عرض کربلا جے کو کفن کوئی نہیں ملیا الذی کالا وقت وداعی من القیام یا زینب وَيَوْمَ كُلْثُومٍ وَيَا سَكِينَةُ عَلَيْكُنَّا مِنِّي سلام ہونا اللہ دے حوالے اللہ دے کو تلا مظلوم الذی جسم ہو عریان الذی غسل ہو دم ہو جندے جسم دا خون اس دا غسل بڑھیا
الذي حرمه اسيرا في الكوفة والشام مراکی والا لے آؤ جدیاں بیڑی رول گئیا ولعنت اللہ علی اعدائہم ملعونین اجمعین بشر اما بعد بسم اللہ الرحمن الرحیم قل لا أسألكم علیہ اجرا الا المودۃ فی القربى صلوات کچھ نہیں ہے جی بجلی نہیں آئی مولا کائنات بحق محمد و اہل بیت محمد اس پاک مجلس اذان اپنے مقصد دے تحت دربار اہل بیت وچ قبول و منظور جگہ مجلس تے ماشاءاللہ تساں بہت سارے معزز حضرات دا ٹرایا اور اس پاک دربار وچ گزریا ہویا سارا وقت عبادت وچ شامل ہو سارے آمین آکھو عزت ماب محترم انہاں دا حق ہے انہاں دا حق سمجھ کے صلوات اچھی اعلان مجلس ہے 10 مئی بروز جمعہ مظفر پور 10 مئی بروز جمعہ ایسے غرض واسطے اپنے خطبے دے دوران قرآن مجید دی بڑی مشہور جی آیا مجیدہ عنوان مجلس بنا کے جناب دے سامنے پڑھن دا شرف حاصل کی اس دا لفظی ترجمہ عرض کر کے تے ایسے دے ضمن وچ میں جناب نو قصیدے دا طرح مصرع سناؤں گھبرائے تو نہیں نہ بیٹھے حکم خدا ہے ساری مخلوق خدا نو محمد مصطفیٰ دے ذریعے جڑی آیا مجیدہ تلاوت کیتی گئی ہے خطبے دے دوران خالق دا حکام ساری مخلوق خدا نو کیڑا حکام کل پاک محمد کہہ دے کل سونا نبی کہہ دے لا سالکم میرا کوئی سوال نہیں علیہ اجران اجر رسالت دے متعلق الا المودۃ فی القربى سوائے اس دے کہ میری اہل بیت نال محبت کر بڑی توجہ نیاز ہے کچھ جلدی بھی کراں لمبی چوڑی تقریر نہ کراں قصیدے دے 2 شعر تک بہت جلدی پہنچن دی کوشش کراں آیا مجیدہ دا معنی مقصد مفہوم اے پیا بندا ہے پیار کرو محمد مصطفیٰ دی اہل بیت نال خالق دا حکم ہے پیار کرو محمد مصطفیٰ دی اہل بیت نال محبت کرو محمد مصطفیٰ دی اہل بیت نال عقیدت رکھو محمد مصطفیٰ دی اہل بیت نال مودت کرو محمد مصطفیٰ دی اہل بیت نال دیکھنا میرے پاس نیاز حسین یعنی اہل بیت محمد نال بغض نہ رکھو عداوت نہ بناؤ دشمنی نہ کرو کینہ نہ رکھو بغاوت نہ کرو توجہ ہے یا کوئی نہ بس پیار کرو محمد مصطفیٰ دی اہل بیت نال مودت کرو محبت کرو عقیدت رکھو محمد مصطفیٰ دی اہل بیت نال مراکی والدے گرد و نوادہ شریف لوگاں دا مجمع اور داناواں دا مجمع ایک لفظ آ کے میں ہو رہا اپنے مقصد دے قریب آواں اجر رسالت کیا ہے پوری 63 سالہ زندگی مصطفیٰ اور محمد مصطفیٰ دی ساری زندگی دی ساری خدمت دے افزانے دا نام ہے اجر رسالت گل دی جے کو سمجھ آسی نیاز سے ایک صلوات پڑھ لو اونچی آواز نال محمد والا
نوجوان دوست اور بزرگ بیٹھے ہو کیویں محمد مصطفیٰ دی ساری زندگی دی ساری خدمت دے افزانے دا نام اجر رسالت ہو گیا. جس نبی قبلہ تینو دین دیتا ہے, تینو ایمان دیتا ہے, تینو حیادار بنایا ہے, تینو مسلمان بنایا ہے, تینو قرآن دیتا ہے, درس قرآن دیتا ہے. او نبی آپ تا بہت ساری صحبتاں چ مبتلا رہے ہیں, بہت ساری تکلیفاں دا پریشانیاں دا سامنا کریندا رہے ہے. او نبی اینا ساری خدمات دا جڑا ٹر دے ویلے تیرے کولوں افزانہ بدلہ طلب فرما کے گیا ہے, او ہے اجر رسالت یعنی محبت اہل بیت. توجہ چاہ رہے ہیں میں نے آج حسین آیا مجیدہ دی روشنی وچ ترے گلاں کر کے میں جناب نو قصیدے تک پہنچاونا چاہنا. واجب کیا ہے, مستحب کیا ہے, اور اسلام وچ اجر رسالت دی اہمیت کیا ہے. گل میری ذہن وچ آ گئی, یقیناً میں دعا مل پوسی گو کہ مجلس دی ابتدا ہے, یقیناً میرا آمن دا مقصد پورا ہو ویسی. کوئی شیعہ ہوئے تے بھاویں سنی, واجب اللہ دا او حکم ہے جس نو ادا کر لئیے ثواب, ادا نہ کریے گناہ. بولو تو صحیح نا. واجب او جس نو ادا کر لئیے ثواب, ادا نہ کریے گناہ. مستحب او عبادت جس نو ادا کر لئیے ثواب, ادا نہ کریے گناہ کو نہیں ہوندا. جاگنا تھوڑا جا نیاز حسین مجلس نو زینت مل جاوے. واجب اللہ دا او حکم ہے جس نو ادا کر لئیے ثواب, ادا نہ کریے گناہ. مستحب او عبادت جس نو ادا کر لئیے ثواب, ادا نہ کریے گناہ کوئی نہیں ہوندا. مراکی والدے شریف لوگو, اللہ دی ساری کائنات دی قیمت دا ایک لفظ آل محمد حضور عرض پیا کرے نا, اور پوری ذمہ داری نال اعلان کر کے ممبر رسول تے آکھنا چاہنا, اگر واجب اور مستحب دے نال, واجب میں نے دیکھی ریاض حسین, واجب اور مستحب دے نال, واجب اور مستحب دے نال اجر رسالت یعنی محبت اہل بیت نہ ہووے, نہ واجب قبول ہونا ہے نہ مستحب قبول ہونا ہے. اللہ بڑی اللہم صلی اللہ. بڑی مہربانی, بڑی مہربانی. جتنی میں گزارش کر چکا اس نالو خوبصورت ایک بات کر کے میں قصیدہ جناب نے سناونا چاہنا. ادائیگی اجر رسالت دا توجہ چاہ رہے ہیں نیاز حسین. اگر کوئی بندہ حق ادا کرنا چاہتا ہوئے جڑا پاک پیغمبر منگیا ہے تے میں اعلان کر کے ایک لفظ سناونا چاہنا. ادائیگی اجر رسالت دا اللہ دی ساری کائنات وچ اگر کوئی بہترین ذریعہ ہے تے او ہے مجلس حسین علیہ السلام. میں کتنے لے والا میں نے دیکھ سو ہر بندہ نیاز حسین. سوکھا کام نہیں, رسم نہیں, اے ہندوستان دی کوئی رسم نہیں. تم بدتمیزی تے اتر آیا, اے ہندوستان دی رسم نہیں, اے تائید زہرا دیاں دھیاں. مجلس حسین علیہ السلام سوکھا کام نہیں, کتے بائی کاٹ نال, کتے پتران دے خون نال پی ہوندی ہے. مجلس حسین سوکھا کام نہیں, بلکہ ایک مولوی صاحب فرما رہا ہے اس دور وچ, اس گئے گزرے دور وچ, اس دہشت گردی دے زمانے وچ مجلس حسین جہاد اکبر ہے. توجہ چاہ رہے ہیں نیاز حسین, پوری توجہ. بڑا سونا ماحول بن گیا. ایک دو گلاں کر کے میں مجلس دے نزدیک آ ویسا. ادائیگی اجر رسالت دا اللہ دی اس کائنات وچ اگر کوئی بہترین ذریعہ ہے تے او ہے عزاداری سید الشہداء. حضرت آیت اللہ خمینی آل اللہ مقامہ جب مجاہد اکبر فرمایا ہا دین اسلام دی
باقاعدہ راز ہے امام حسین علیہ السلام دی آزاداری. توجہ چاہ رہے ہیں نیاز حسین. اور ایسے واسطے عصر حاضر دے ایک مجتہد نے فرمایا ہے, نگاہ میرے پاس نیاز حسین, جڑے گھروں مجلس سنن واسطے تشریف لے آندے ہو, ویسے تھوڑا رابطہ سلسلہ تے تھوڑا ہے مسافرہ شام نال, تھانوں دسن دی تے گزارش کوئی کرن دی تے کوئی لوڑ نہیں. بہرحال چونکہ ساری ذمہ داری ہے, ایک لفظ آ کے میں نزدیک آونا چاہنا. عصر حاضر دا مولا توفیقات تے اضافہ فرماوے نے. عصر حاضر دے مجتہد نے فرمایا ہے مجلس حسین یعنی عزاداری سید الشہداء ایسا واجب ہے. توجہ نیاز حسین, عزاداری سید الشہداء ماتم, مجلس, شبی, علم, تازیہ یا جتنی چیزاں اس دے ذمہ چاہمن توجہ چاہ رہے ہیں. عزاداری سید الشہداء او مجتہد فرمیندے ایسا واجب ہے. عزاداری سید الشہداء ایسا واجب ہے, ایسا واجب ہے جس دی ادائیگی نال جنت واجب ہو جاوے. تھوڑا جا جاگ جاوے نیاز حسین, جس دی ادائیگی نال جنت واجب ہو جاوے. تے متا گل ذاکر بیچارے دی سمجھ کے کنا تو گزار چھوڑے. قرآن پاک دی قسم ہے اس نال وڈی سند ہور میرے کول کوئی نہیں. مجتہد نے اپنے کولوں نہیں آکھیا, اس فرمانے رسول دی روشنی وچ گل کیتی ہے. اس نو پتہ ہے امام حسین علیہ السلام دے رومن والے واسطے پاک پیغمبر دے نزدیک کیا مقام ہے, اس نو پتہ ہے. اور تسی روز سن دے رہندے ہو, اسی روز پڑھ دے رہنے ہاں مم بقا لال حسین. تھوڑا جا جاگ جامی او اب کا او تباہ کا واجہ بطلہ الجنہ جاگی. فرمان رسول اللہ وڈی سند سارے بیچارے ذاکرہ کو لے ہور کیا ہے. فرمیدن جیڑا بندہ میرے پتر حسین دے غم وچ روے صدقے یا رواوے یا رومن والی شکل بناوے, پاک رسول پیا فرمیندے اس تے جنت واجب ہے. اے وارثاں دی مرضی ہے, ملاں دی مرضی تے نہیں نہ چلنی, وارثاں دی مرضی ہے نا. جیڑا بندہ میرے پتر حسین دے غم وچ روے رواوے یا غم حسین وچ محمد فرمیندن غم حسین وچ روون والی شکل بنا لوے, نبیاں دا سردار پیا فرمیندا اس تے جنت واجب ہے. اور ایسے واسطے میں اکثر آکھدا رہنا دانا لوگو ایک آنسو کے عوض ملتا ہے گھر فردوس میں. او میں صدقے ہوں, ایک آنسو کے عوض ملتا ہے گھر فردوس میں. کس قدر شبیر نے جنت کو سستا کر دیا. آیا تیری مہربانی. بسم اللہ چاواں تے اے ذاکرہ دے حصے دی بات ہے. ایک آنسو کے عوض ملتا ہے گھر فردوس میں, ایک آنسو کے عوض ملتا ہے گھر فردوس میں. کس قدر شبیر نے جنت کو سستا کر دیا. ایک کمال ہے زہرا دے پتر دی. جتنی میں گزارش کرنی ہے کر لئی. بڑی عقیدت نال اے سادات تے ملک مرتضی صاحب اے مجلس دا انعقاد کریں نے. اسے واسطے مجلس صبح دے ٹائم تے روحانیت اور غریب دا رونا آ گیا. قرآن پاک دی قسم ہے اس دا ثواب اجر اے امام حسین علیہ السلام دے رومن دا پتہ ہی کس دیونا ہے, اور جدا اج بھی پاسا زخمی. تیری عزت سلامت رہے شالا ایسے غم میں تو روندا رہے. تو گزارش میں نہ کروں بابا, گزارش آج دی ساری مجلس دی میری صرف اتنی ہے, اگر بات جناب تک پہنچ جاوے تے شیعہ جے وقت مل جاوی تے ٹر آویا کر امام حسین دے دروازے, آویا کر امام بارگاہ نو ٹائم دیا کر. ہاں نوجوان دوستانو پیارز کرے نا, وقت مل جاوے تے غریبہ دی مجلس سے ٹر آویا کرو. کیوں بار بار پہ آکھنا مجلس چاون نال کیا ملدا ہے, امام بارگاہ وچوں جنت ملدی ہے. ایو میرا موضوع ہے. بات میری زیادہ لمبی نہ ہو جاوے, بڑی ہوگی میری گل, مجمع بھی کافی ہو گیا. سارے بندے ایک دفعہ ایمانداری نال اونچی آواز نال صلوات پڑھو, میں قصیدہ پڑھنا شروع.
सलवात सोहनी पढ़ो ना उच्ची आवाज नाल। बात वादे ये हुई शाह के फरमाने से, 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 बात वादे ये हुई। एक सोनी जी सलवात पढ़ लो मोहम्मद वाले मोहम्मद से जनाब। सलवात जेडी सोनी पढ़िए मजलिस एडी सोनी होंदी है, उच्ची आवाज नाल सलवात। जितनी गल मैं हुण तक कीती है इस गुजारिश दी नूं समझ आ गई है। बात वाजे ये हुई शाह के फरमाने से, यानी केड़ी बात दा हतमी तौर ते यकीनी तौर ते पता चल गया। थोड़े वास्ते प्यार करे मैनू देख सो केड़ी गल दा यकीनी तौर ते पता चल गया है। शायद तुसी भूल गए हो, गल मैं पहले कर चुका। केड़ी बात दा यकीनी तौर ते पता चल गया? मम बकाल अल हुसैन आया। बात वाजे ये हुई शाह के फरमाने से काफरी अदीब दे विच रवे ते मैं फर्द सानी सुनावा। बात वाजे ये हुई शाह के फरमाने से, बात वाजे ये हुई शाह के फरमाने से, बात वाजे ये हुई शाह के फरमाने से, भर्तियां खुद की होती है अदा खाने। वसोफ है शाला वसोफ है। आबाद रहो सलामत रहो वसदे रहो। भर्तियां खुद की होती है अदा खाने से, भर्तियां खुद की होती है अदा खाने से, बात वादे ये हुई। थोड़ी सलवात पढ़ लो सरदार। भर्तियां खुल्द की होती हैं अदा खाने से, यानी इमाम बारगाह विचों जन्नत मिलती है। मौजू तो हट के अज दी कोई गल नहीं करनी। देखना मेरे पास नियाज हुसैन जाकिरां दे पढ़ने वाला बड़ा खूबसूरत मौजू है। भर्तियां खुल्द की होती हैं अदा खाने से। सियालकोट वाले कभी भर्ती होंदी वेखी जे? अच्छा, तालीमी मेयार वेखदे न, कद नापदे ने। ये दुनिया दे महकमाना भर्तियां दी गल पिया करे ना। तालीमी म्यार वेखदे ने, कद नापदे ने, पैमाइश होंदी है। मैं इस भर्ती दी गल नहीं करना चाहता। जेड़ी भर्ती दी मैं गल करना चाहना वो भर्ती इमाम बारगाह विचों होंदी है, ते मैं दसना चाहना इसदा मैरिट क्या है। उसदा मैरिट दसना चाहना। निगाह मेरे पास है ऐसा खूबसूरत शेरे कसीदे दा, सारी जिंदगी दुआ मैनू मिल वैसी केड़ी गल। या पे पैमाइश कदी रहना बढ़ाई का सवाल, या पे पैमाइश कदी है ना बढ़ाई का सवाल। ना जवानी ना ज़ईफ़ी ना ज़ईफ़ी का ख़याल, ना जवानी ना ज़ईफ़ी ना ज़ईफ़ी का ख़याल। इश्क को नापते हैं इश्क के पैमाने से। ओ मैं सदके हूँ, मैं सदके हूँ। बड़ी मेहरबानी।
عشق کو ناپتے ہیں عشق کے پیمانے سے، عشق کو ناپتے ہیں عشق کے پیمانے سے، بات واضح یہ ہوئی۔ سلوات پڑھ لو سارے بندے اونچی آواز میں۔ حسین علیہ السلام دے سلسلے چرچ پیا کرے نا، مجلس حسین دے سلسلے چزاداری ہے سید الشہداء دے سلسلے جتھے مجلس ہوئے تذکرہ نبیاں دا بھی ہوندا ہے، تذکرہ قرآن دا ہوندا ہے، تذکرہ اولیاء دا بھی ہوندا ہے، تذکرہ رسالت دا بھی ہوندا ہے، لیکن جتھے مجلس دا نام آوے ساری دنیا نو پتہ چل جاندا ہے حسین دی مجلس۔ ایویں گل ہے نا، کوئی ایڈا وڈا کام کر گیا زہرا دلال، قرآن پاک دی قسم ہے جے بندے تسی ناراض نہ ہوو نا تے اسی ڈر ڈر کے نوکری عرض کریں دے رہنے ہاں۔ اگر اجازت دیو تے میں لفظ آکھاں، قرآن پاک دی قسم ہے کائنات تے کوئی نبی، کوئی ولی، کوئی غوث، کوئی کتب، کوئی ابدال امام حسین علیہ السلام دا مقابلہ کر ہی نہیں سکتا۔ کوئی ایڈا وڈا کام کر گیا زہرا دلال، توجہ نبیاں نال اس کا تقابل کیا؟ نبیاں دی تاریخ میں پڑھیے ویکھیا کیا ہے؟ جناب نوح علیہ السلام تبلیغ دین فرماوے نا، ایڈی کمینی ریت آئی پتھراں دی بارش کرے جسم وچ خون جاری ہو جاوے، واپس آ جاوے نا نوح علیہ السلام، قصہ ہے قرآن مجید دا جڑے پڑھدے رہندے ہو، واپس آ جاوے نا خالق انتظام فرما دے وے، ملائکہ دی ڈیوٹی لا دے وے، فرشتیاں دی ڈیوٹی، ونجو میرے نبی دے جسم نال اپنے پار مس کرو۔ جڑ ویلے ملائکہ جناب نوح علیہ السلام دے جسم نال پار مس کریں دے آئے، ملائکہ نو پار مس کرن دی ہدایت ہوئے آ تے نبیاں دے زخم ٹھیک ہو جاوے نا، نوح علیہ السلام دے زخم مل جاوے نا، شفا مل جاوے آ۔ گل دی سمجھ آ گئی ہے؟ میں تینوں دساں نبیاں تے زہرا دے پتر وچ فرق کیا ہے؟ کیڑی گل؟ سید خالق کے نبی جن کے پروں سے پائے، سید خالق کے نبی جن کے پروں سے پائے، وہ معالج کبھی بیماری اگر ہو جائے، وہ معالج کبھی بیماری اگر ہو جائے، لے آتے ہیں دوا اس کے شفا خانے سے، آتے ہیں دوا اس کے شفا خانے سے، بات واضح یہ ہوئی۔ آباد رہو، سلامت رہو، وسدے دعا مینوں مل گئی اور اجے بھی کوئی بندہ پیڈا بیٹھا ہوئے تے پھر میرے کو پوچھے کیویں جنت مل دیئے تے میں تینوں دساں مجلس حسین چوں امام بارگاہ وچوں جنت کیویں مل دیئے، گل میری داناواں نال ہے، ذمہ دار بندیاں نال۔ جتھے مجلس ہوئے، جڑے ویلے مجلس ہوئے، انتظام ملائکہ دے ہاتھ چھوڑنا ہے، ایویں گل ہے نا۔ ایک اور گل کراں تے پھر شاید آخری شعر دی صحیح شرح ہو جاوے۔ علماء فرمیندے نے اج بھی جڑے فرشتے امام حسین دی ذری تے جنہاں دی ڈیوٹی ہے، جڑے فرشتیاں دی، انہاں فرشتیاں دا اکو کام ہے زہرا دے پتر نو روونا۔ کیویں جنت ملدی ہے مجلس حسین چوں غریب دے رون نال؟ اس نالوں وڈی دلیل شاید میں ساری زندگی عرض نہ کر سکاں، روایت بھی ہے، کوئی بندہ ہوے جڑا رد کر کے دکھاوے۔ جتھے مجلس ہوے، جڑے ویلے مجلس ہوے، ہوندا کیا ہے؟ کیڑی گل؟ یا پہ مظلوم کی اماں بھی چلی آتی ہے، یا پہ مظلوم کی اماں بھی چلی آتی ہے، اشک گرتے جو چن کے والے جاتی ہے، اشک گر
معاف ہوتی ہے خطا اسی نظرانے سے میں نوکرا خطا اسی نظرانے سے بات واضح ہوئی سیال کو ٹلیا کوئی آوے نہ آوے ماوا دھیا ضرور ٹورا دیا آیا میں صدقے جتھے مجلس ہوئے جڑے رنگ چ مجلس ہوئے جڑے ویلے مجلس ہوئے ہور کوئی آوے نہ آوے اور ماں کو بکیے نہیں جے باہر ہوندا جے چکیاں پی پی کے پالیا بہت مقبول ہوگی مجلس جوانا رو نہ آوے روان والی شکل بنا لو اج بھی محمد دی دھی دا پاسا زخمی تینوں اپنے ماحول مجلس چاونا پاؤندا ہے پوچھ لو علماء کو جتھے مجلس ہوئے جڑے ویلے مجلس ہوئے ہوندا کیا ہے یہاں پہ مظلوم کی اماں بھی چلی آتی ہے یہاں پہ مظلوم کی اماں بھی چلی آتی ہے اشک گرتے جو چن کے بولے جاتی ہے اشک گرتے جو چن کے بولے جاتی ہے معاف ہوتی ہے خطا اسی نظرانے سے معاف ہوتی چل اپنے گما میں نہ روے محمد دی نظرانے سے بات واضح یہ ہوئی میں پیا آدھا ڈر لہ گئے شام دے وسد آوے بس ختم ڈر لاندا او دائے جدا ڈر ہوئے میں پیا آدھا ڈر لہ گئے شام دے وسدیاں دے او عباس دی موت دے بعد او لہ برکے گئے سیدانیاں دے وچ کربل دے صحرا دے شالا دھیاں دے پردے سلامت رونے شالا اپنے غماں وچ نہ روے میں نہ کرا میں پیا آدھا ڈر لہ گئے شام دے وسدے آوے او عباس دی موت دے بعد او لہ برکے گئے سیدانیاں دے وچ کربل دے صحرا دے بی بی زینب بال بھرا دے اور رہی خون پونجھے دی کبرا دا حوصلے آن دے ماں دے میں نو کرا اور رہی لب دی ریت دے ٹبیا بی بی زینب بال بھرا دے اور رہی خون پونجھی دی اور رہی خون پونجھے دی کبرا دعوی حوصلے آن دے ماں دے آتنا بلو جنہوں کے بولے اور ڈر لہ گئے شام دے او بس دیا دے عباس دی موت
موت دے بعد او لہ برکے گئے سیدانیاں دے وچ کربل دے صحرا دے دیرے تدے ٹبیاں وچوں ٹبیاں وچوں بی بی زینب بال پھرا دے تیرے خون پنجھیں دی کبرا دا حوصلے آن دے حوصلے زہرا دی سارے رولے نہیں میرے پاس میں نوکر حیدری صاحب میں غلام عباس جو نہیں رہا میں پیا آدھا ڈر لہ گئے شام دے وسدے آوے او عباس دی موت دے بعد او لہ برکے گئے سیدانیاں دے وچ کربل دے صحرا دے او رہی لب دیرے بی بی زینب بال پھرا دے تیرے خون پنجھیں دی کبرا دعوی حوصلے آن دی ماں دے سارے رو لیا جڑے نہیں پہ رو سکتے معافی دے سو ساری مجبوری ہے نہ تیرے رواون واسطے نہ مجلس لاون واسطے قرآن پاک دی قسم ہے صرف مخدومہ نو راضی کرن واسطے میں پیا آدھا لگی میں نوکر لگی اگ وچ بے شک خیمے آندے او لگئی سیک سجاد دے ہاکو او ای سیک نے خون آلودہ کیتا تے سجاد دیا یکے آکو اور جاگی ساری زندگی روڑی یہ میں نہیں سناونا چاہتا بابا جی بیٹھو اللہ واسطے لگی اگ وچ بے شک خیمے آندے او لگا سیک سجاد دے ہاکو او ای سیک نے خون آلودہ کیتا تے سجاد دیا اکھے یا کو اور میں نو دیکھی میری منت ہے او مکے خیمے سجاد گیا او سجاد گیا آنکھیں وال وال کے پھپھیا کو او میں کو باکر دسے آئے کانڈ وچ نیزہ لگایا علی اکبر دی ماں کو پچھو غریباں دا ماتم ثواب بسم اللہ کنبا کے رد سے آئے کانڈ وچ نیزہ لگایا علی اکبر دی ماں کو سجاد اکبر دی ماں جھڑ پئی میں نوکر لگی اگ وچ بے شک خیمے آندے او لگا سیک سجاد دے ہاکو او ای سیک نے خون آلودہ کیتا تے سجاد دیا اکھیاں کو او
वल के फुफिया को मैं को बाकिर दसिया कंड विच नेज़ा लगा अली अकबर दे मां को सज्जाद मां सवाल अकबर दी मां जड़ पई आयो बड़ी सोहनी नौकरी होगी, बड़ी सोहनी नौकरी। मैं नौकर जो होया हाथ ना बनो, असी थोड़े गुलाम होने, असी थोड़े नौकर होने। और मैं को बाकिर दसे आए कंड विच नेज़ा लगा अली अकबर दे मां को बस दे रहा हूं। कोई पढ़ने वाला तशरीफ लाए? अच्छा ठीक है बाबा जी, मैं नौकर जो है मुके खमे मुक सज्जाद गया, ओ सज्जाद गया आखे वल वल के फुफिया को मैं को बाकिर दसे आए कंड विच नेज़ा लगा अली अकबर दे मां को सज्जाद दे मेरी मां छड़ पई माफी देसो, माफी देसो, वक्त थोड़ा है, 5 मिनट में होर पढ़ दो, काफी मैं पढ़ लिया। तो सब बहुत सोहनी इबादत फरमा ले, हौसला जवानी अमाने हौसला। और मराकी वाला ले आओ, और नौजवान दोस्तों सर चाहो मेरा लफ्ज सुनो नियाज हुसैन, लुटना सौखा है ते लुटीवना बड़ा। लुटना सौखा लुटीवना बड़ा औखा। सियालकोट वालियो कुरान पाक दी कसम है, रात 11 दी करबला दे टिब्या ते चुप करके लुटींदी रही आली दी। आयो मैं मना इको रिवायत पढ़दा होना मसाहिब विच, माफी दे छोड़े पहले मैं आख्या बहुत घट पढ़िया इस मजमून नूं, मैं दानिस्ता तौर से मैं नहीं पढ़ता होंदा। औखा है आप अंदाजा फरमाओ और दुआ मंगिया करो हर नमाज विच। केड़ी दुआ? जड़िया चाह के दुआ मंगिया करो, उस घर डाकू ना मन जिथे मर्द कोई ना हो। आज इतने मजलिस की इब्तदा है और दुआ मंगो शाला प्यासियां दिया घरां नूं अग ना लगे। अल्लाह भला करे मुख्तार दा, रोव भावे नहीं, मेरी नियाज हुसैन गल सुननी है। अल्लाह भला करे मुख्तार दा, जदा शिमर गिरफ्तार होके मुख्तार दे सामने आया ना, मुख्तार तख्त छोड़े है, हाथ में तलवार पकड़ के मुख्तार मिट्टी ते रोंदा रोंदा बह गया है। जागी देखी मेरे पास है, शिमर देख के आदा बहादुर खानदान दा फर्द मुख्तार, रो क्यों पे? मैनू वेख दे रो क्यों पे? तेरिया अखा में हंजू क्यों आ गए? आदा कमीना पुछना मैं तेरे को इो कुछ चाहना, मैनू दसा। शिमर आदा केड़ी गल? मुख्तार आदा मैनू दसा, ज़हरा दिया धिया ने लोटी विच, ज़हरा दिया धिया ने लोटी विच, ज़हरा दिया धिया ने लोटी विच तेरे फौजियों को सज्जाद किवें बचाया। शायद आखिरी लफ्ज छोड़ के एक बंद पढ़ के स्टेज छोड़ जावा। शिमर आदा मुख्तार औखा सवाल की तई,
یہ او ٹائم ہے جس ٹائم تے زہرا دی دھی مینوں بد دعا دیندی رہی ہے، جا شمار جہنم تو پہلے اگ وچ سڑ کے مر جاویں، جا کھولی جہنم دی اگ تو پہلے سڑ کے مر جاویں۔ مختار آدھا مینوں دسا تیرے کولوں زہرا دیا دھیاں نے نسل امامت کیویں بچائی ہے، اتنی گل تیرے تک پہنچ جاوے پھر میری شفاعت دا سبب ہے۔ علامہ حسین بخش فرمیندے جڑ ویلے پوچھیا مختار نے تے شمرا دے 500 دے لشکر نال میں سجاد دے خیمے تے حملہ کیتا، مختار مینوں پتہ ہا حسین دا پتر بیمار ہے، 500 دے لشکر نال فوجیاں دے ہاتھ وچ نیزے آئے، میرے ہاتھ وچ حسین والا کھونڈا خنجر ہا، 500 دے لشکر نال میں سجاد دے خیمے تے حملہ کیتا ہے، میں سجاد دا بستر چھکیا ہے، سجاد منہ دے بھار مٹی تے آیا ہے۔ حوصلہ تھوڑا جہا حوصلہ معافی دے چھوڑے، جب ویلے سجاد مٹی تے آئے میں 500 دے لشکر نو اشارہ کیتا ہے، شامیو کوفیو جلدی آؤ، حسین دی نسل مکاؤ، حسین دی نسل مکاؤ۔ فوجی سجاد تے جھڑے نے تے ایتھے 15 گردنا سجاد دی گردن تے آئیاں نے۔ تسا نہیں سنیا جب ویلے میں فوجیاں نو آکھیا مارو مارو، اس ویلے 15 گردنا سجاد دی گردن تے آئیاں نے۔ بے غیرت شمرا دا مختار سچی گل ہے اسی پیچھا ہٹیندے رہے ہاں، زہرا دی دھیاں سجاد تے جھڑدیاں رہی نے، علی دی عزت والی دھی آدی رہی ہے اس نو نہ مارو میں حاضر ہاں، میرے بھرا دی نسل نہ مکاؤ میں حاضر ہاں۔ شالا وسے پیا، شالا وسے پیا، او مراکی والے قرآن پاک دی قسم ایتھے ہی لٹی جئی علی دی تھی۔ بس ختم۔ بل دی اگ چ سجاد نو چا کے مٹی تے بٹھایا، آدھی اکھ کھول خیمے سڑ گئے نہیں، مشکل نال اکھ کھولی میرے مولا نے، میں نے دیکھی آخری لفظ، مشکل نال سجاد نے اکھ کھولیے، پھپھی دے سر تے پئی دید، تیری چادر کتھے؟ رو کیا دیے میرا تے قرآن ہی نہیں پیا لبدا۔ پھپھی اما خیمے جو سڑ گئے میرے بابے دے یتیم، کچھ لب پے کچھ نہیں پہ لبدے۔ سجاد آدھے کون کون ملیا کیڑا کیڑا نہیں ملیا، رو کیا دیے کہندا کہندا تینوں نام دساں مینوں تا چھوٹی دھی حسین دی سکینہ نہیں پہ لبدی۔ بیٹھے ہو کوئی اولاد والے تے میرا آخری لفظ، جب لے آخیا میرے سکینہ نہیں پہ لبدی، تھوڑا تھوڑا شام غریباں والا اندھیرا چھا گیا ہاں، بیمار مٹی تے تڑپیا ہے، پھپھی دے پاسے دیکھ کے آدھا بیا کوئی ملے نہ ملے، سکینہ نو ضرور ڈھونڈ ساڈے ویڑے دی زہرا ہے۔ عزتدار آؤ تھوڑا تھوڑا اندھیرا ہو گیا ہاں، حکم امام نال زہرا دی مسافر دی نے ٹبیا تے ٹرنا شروع کیتا ہے، علامہ عقیل ترابی پردی ہوندی آئے، ترنا شروع کیتا اکبر دی لاش دے نیڑے آئی ہے، عقل مار کیا دی اکبر میں ڈلال سکینہ ملن آئی ہے، کرنا تیاری کرنا تیاری، آواز آیا نہیں پھپھی اما سکینہ میرے کولے نہیں آئی، بھی غازی دی لاش دے نیڑے آئی ہے، آدھی ہے میرا بہادر ویر سکینہ ملن آئی ہے، آواز آیا نہیں علی دی دھی سکینہ میرے کول نہیں آئی، اور بی بی بھرا دی لاش دے نیڑے آئی ہے، دویا در ترا کیا دی میرا حسین ویر سکینہ نہیں پئی لبدی۔ جن ویلے آخیا سکینہ نہیں پی لبدی تینوں رونا آوے تے بھاوے نہ آوے، اس ویلے پیو دے پیراں لے پاس اٹھیے، آدھی ہے پھپھی اما میں بابے کول آئی بیٹھی ہاں، بی بی زینب دی آواز آئی ہے سر جو نال کوئی نہیں کیویں پتہ ہی تیرا باب ہے، جاگنا جاگنا جاگنا،
کیویں سجاتا ہی تیرا بابا ہے عقل مار کے آدھی ہے پھپھی اما جڑے میں تمبوان کو اگ لگی ہے میرے چولے نو بھی اگ لگی ہوئی آئی میں خیمے وچوں نکلی ایک شامی میرے پیچھے دوڑیا ہے میں تھک کے مٹی تے بہ گئی میں اس نو آکھیا میرے نیڑے نہ آوی میں سیدہ دا پتر نہیں میں دھی پٹا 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 غریباں دا ماتم ثواب ہے میرے نیڑے نہ آوی میں حسین دی دھیا اے شامی مینو آدھا میں تینوں کچھ نہیں آدھا میں تا تیرے چولے دی اگ بجھاون آیا اس ویلے میں آکھیا اگ میں کو کچھ نہیں آدھی جے احسان کرنا چاہنا ہے تے مینوں نجف پہنچا نہ تھکی اللہ بات اما شامی آدھا ہے پھپھی اما شامی آدھا نجف بڑی دور ہے میں تینوں بابا ملاوا بی بی آدھی ہے پھپھی اما اجے تھوڑی جی گرائی میں پیو دے کول آ کے بہ گئی میں بابے نو پرچاوڑیاں دے دی رہی میں آدھی رہی تیرے اصغر دے بڑے ارمان آئے میں صدقے ہوا حسین دی ازادار تھی بی بی آدھی میرے نال ہن دیکھی میرے پاس آخری لفظ میرے نال سکینہ پیا مل سجاد پیا مردائی سکینہ نو چاہ کے سجاد کو لا بہایا رات 11 دی چاننی رات ہوندی ہے زہرا دی دھیاں دے سر تے چادر کوئی نہیں فضا دی پارے میں دینی بی بی زینب آدھی اج پارے او دے جس دی آواز غازی نال ملدی اما فضا تو میں نو اچا بول دیا نہیں سنیا میری تے میرے بھرا عباس دی آواز ہے کہ میں کیوں دیر کرا رومن واسطے جو تیار بیٹھا ہے ایک سڑی ہوئے خیمے دی چوب پکڑی سے عقل مار کیا دی یا حافظو والا حفیظ مراکی والے لے جاگنا نے آج حسین تھوڑا جا جاگنا ہے اجے دوجا چکر نہیں کٹیا جا گھوڑا سوار نیڑے آ گیا ہے زہرا دی دھی پارے ڈیوڑے بھول گئی ہے گھوڑا سوار دے پاسے دیکھ کیا دیے میرے نیڑے نہ آوی میں علی دی دھی میں صدقے میرے نیڑے نہ آوی میں عباس دی بھیڑا میرے نیڑے نہ آوی میرے سر تے چادر کوئی نہیں گھوڑا سوار نہیں رکیا یہ تھا ہی میرا لفظ مصائب دا جڑ ویلے گھوڑا سوار نہیں نہ رکیا 4 سالہ دی تھی حسین دیا دیے جڑا عباس دے نا تے نہیں رکیا جڑا دادے علی دے نا تے نہیں رکیا ہو سکتا ہے میرا چاچا حنفیہ آ گیا ہو میں کتھوں لے آواں لفظ مصائب دا ہو سکتا ہے میرا چاچا حنفیہ آ گیا ہوئے سکینہ گھوڑا سوار دے پاسے دوڑی رکابہ چ نکے نکی اطلا کیا دی چاچا حنفیہ اس ویلے آیا جدا میں یتیم ہو گئی میں صدقے علی مولا گھوڑے تو ترین چہرے تو رکا بٹا کیا دل سکینہ میں نو سنیا میں تیرا چاچا نہیں میں تیرا دادا علی جڑے ویلے پتہ لگیا حسین دی دھی نو دادا علی آ گیا ہے ساریاں بیبیاں دوڑیاں بی بی زینب دوڑی ہے رکاب چمدی کلثوم دوڑی ہے ہاتھ چمدی علی دیا نواں دوڑیاں یا علی اجڑ گئیاں بابا اجڑ گیا لیکن سکینہ دور ونج کے ٹبے تے مٹی تے بہ گئی علی مولا دی دید پہ یہ سکینہ فرات دے پاسے دے دیئے علی مولا سوم کو مل دادا ہو گیا جے دی حقلتی آئے او جے کو میں مل رہا ہے او سام پی آئے تو بازو کلمے کرا